الرحمن الرحيم يا رب العالمين يا ربي لك الحمد حمدا كثيرا طيبا مباركا يا رب العالمين يا ربي لك الحمد حمدا كثيرا طيبا مباركا يا حي يا قيوم أسألك وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم يا واحد يا ذا الجلال والإكرام ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم يا واحد يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين يا رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللهم يا كريم اشف مرضانا ومرضى المسلمين والمسلمات يا إله العالمين يا رب العالمين يا رب العرش العظيم يا أيها الحق يا قدوس يا رب رحيم یا رب کریم اللہ تیرے دربار دے اندر سارے نے ہاتھ اٹھائے ہوئے نے اللہ انہاں دے انہوں چھوٹے بچے بھی موجود نے اللہ بوڑھے موجود نے سفید داڑیاں والے بھی موجود نے اللہ تمام مسلمان دیاں نیک تمنا حاجات خواہشات نو پورا فرما اللہ جتنے بھی دوستاں باہم تشریف فرما رہے اللہ سارے سوالہ دے سوال نو پورا فرما اللہ دلہ دے اندر جو بھی سوال کیتا ہے اللہ سارے دے سوالہ نو پورا فرما اللہ جو بھی نیک تمنا حاجات خواہشات نے اللہ سارے دیاں پوریاں فرما اللہ کبیرہ صغیرہ گناہاں نو معاف فرما اللہ در گزر فرما اللہ سوال کرنے پہ اس رات نو لیلۃ القدر دی رات بنا دے اللہ اس رات نو لیلۃ القدر دی رات بنا دے اللہ اس رات نو لیلۃ القدر دی رات بنا دے اللہ ساڑے گناہاں نو معاف فرما اللہ کبیرہ صغیرہ گناہاں نو معاف فرما اللہ کبیرہ صغیرہ گناہاں نو معاف فرما اللہ ظاہری پوشیدہ گناہاں نو معاف فرما اللہ ظاہری پوشیدہ گناہاں نو معاف فرما اللہ میری روحانی بہنا بیٹیاں بھی آئیاں نے تشریف فرمانے اللہ انہاں دے بھی گناہاں نو معاف فرما اللہ سارے امت مسلمہ دے گناہاں نو معاف فرما در گزر فرما اللہ چولیاں خالی نے تو برن والا ہے اللہ قصور وارساواں اللہ مجرمی اسیاں تیرے نافرمان اسیاں اللہ ساری زندگی گناہاں دے اندر گزر گئی ہے اللہ تو معافیاں دین والا ہے اللہ معاف فرما اللہ تو معافیاں دین والا ہے اللہ معاف فرما دے اللہ منگن دا والا تیرے گلو آندہ نہیں ہے اللہ گناہاں دے پاپی بن گیا گناہاں دے پہاڑ بن گئے نے اللہ معاف کر دے اللہ معافیاں دے دے آسمان والے ربا معاف کر دے اللہ امت مسلمانوں معاف کر دے اللہ امت مسلمانوں معاف کر دے اللہ کروڑا گناہوں معاف کر دے اللہ گناہوں معاف کر دے اللہ زاری پوشیدہ گناہوں معاف فرما دے اللہ گناہوں معاف فرما دے اللہ گناہوں معاف فرما دے اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنا اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنا اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنی اللہ معاف کر دے معافیاں دین والیاں گنہگاراں تو پسند کرنا ہے جڑا تیرے کولوں گناہاں دیاں معافیاں منگدا ہے معافی عطا فرما دے اللہ گناہاں نو معاف فرما دے اللہ گناہاں نو معاف فرما دے اللہ معافی دے دے
دے اللہ معاف کر دے اللہ تیرا در چھڑ کے کدھر جاواں گا اللہ تو معافی نہ دیتی آج دی رات بھی تو معاف نہ کیتا تے تیرا در میں کدھر چھڑ کے جاواں تیرے در تو علاوہ کوئی در نظر آندا نہیں ہے پر تیرے کو لینا ہے اللہ معافیاں دے دے اللہ معاف کر دے اللہ جی معاف کر دے اللہ معاف کر دے کہ میں سسکیاں میں لے رہا ہوں اللہ معاف کر دے اللہ معافیاں دے دے اللہ معاف کر دے اللہ تیرے کو جڑی معافی منگدا ہے معاف کر دینا ہے اللہ معاف کر دے گناہاں نو معافی عطا فرما دے اللہ معاف کر دے اللہ گناہاں نو معاف کر دے آسمان والے یا رب معافی دا اعلان فرما دے امت مسلمان دے آل تے رحم و کرم فرما فلسطین دے مسلمانہ دے رحم و کرم فرما مقبوضہ کشمیر دے مسلمانہ دی امداد فرما مجاہدین دے امداد فرما اللہ جنہ میریاں پیرا دے کول ویرے نہیں نے ویرے عطا فرما اللہ تو آسمانہ تو بیٹے دین والا ہے جنہ دے کول بیٹیاں نے بیٹے نہیں نے اللہ انہاں نو بیٹے عطا فرما دے اللہ انہاں نو بیٹے عطا فرما دے اللہ پیرا کول ویرے نہیں نے تو اولاد دین والا ہے میرے اللہ اولاد عطا فرما دے اللہ اولاد عطا فرما دے اللہ تینو تیری عزت دا واسطہ ہی معاف کر دے اللہ تینو تیرے رب ہون دا واسطہ ہی معافی دے دے اللہ تینو تیرے رب ہون دا واسطہ ہے معاف کر دے اللہ معافی دا اعلان فرما دے آسمانہ تو اجرات اعلان فرما دے اللہ سونے جڑے مسلمان غریب مسکین نے اللہ انہاں دیاں بڑیاں خواہشاں نے رمضان دے اندر اللہ تو پوریاں فرما دے تو پوریاں فرمان والا ہے اللہ عطا فرما دے بے اولادیاں نو اولاد عطا فرما دے بے روزگاراں نو اللہ روزگار عطا فرما بے روزگاراں نو اللہ روزگار عطا فرما پاکستان نو تھوڑا جا وطن ہے چھوٹا جا وطن ہے پاکستان اللہ اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما اللہ اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما اللہ اسلام دا بول بالا فرما اللہ اسلام دا بول بالا فرما اللہ مجاہدین لو کامیابیاں کامرانی عطا فرما اللہ نفاذ اسلام عطا فرما اللہ اسرائیل امریکہ دے ٹکڑے ٹکڑے فرما اسرائیل بھی اللہ اسرائیل امریکہ نو نصف نبوت فرما اللہ اچھی آمین کہو اسرائیل دے امریکہ دے اللہ ٹکڑے ٹکڑے فرما اللہ اسرائیل دے تے فرض اللہ اسرائیل امریکہ دے ٹکڑے ٹکڑے فرما اللہ تو وانو آپس سے ٹکڑا کے مار دے اللہ تو وانو دنیا تو نصف نبوت فرما اللہ سونے فلسطین دے مسلمانہ دی امداد فرما انے مہینے ہو گئے نے لڑدے انو اللہ انے مہینے ہو گئے نے اللہ تیرا او صلاح الدین ایوبی کتھے وے او صلاح الدین ایوبی کتھے وے محمد بن قاسم کتھے وے طارق بن زیاد کتھے وے خالد بن ولید کتھے وے اینا ظلم ہو گیا اللہ اینا ظلم ہو گیا معاف فرما دے فلسطین و آزاد فرما دے اللہ فلسطین و آزاد فرما دے اللہ فلسطین و آزاد فرما دے اللہ ملک شام و آزاد فرما دے اللہ غزہ و آزاد فرما دے اللہ غزہ و آزاد فرما دے اللہ اللہ دعا سن والا ہے دعا سن لے آج دے دل دعا قبول دا ٹائم ہے اللہ دعا قبول فرما دے اللہ معاف کر دے گنہگارا خطا کارا سیاہ کارا معافی اعلان فرما دے اللہ معافی اعلان فرما دے اللہ معافی عطا فرما دے اللہ سارے دیاں چولیاں ٹٹیاں نے ہاتھ کھلرے ہوئے نے تیرے والے اللہ سب دیاں دعا قبول فرما لے اللہ اس گھر نو آباد فرما لے اللہ اس گھر نو آباد فرما لے اللہ میرے باپ ابراہیم نے بڑیاں محنتاں کیتیاں اللہ اس گھر نو آباد فرما لے اللہ اس گھر نو آباد فرما لے اللہ جڑے تیرے گھر نو آباد کر رہے نے اللہ
مولا نے گھرانو آباد فرما دے اللہ معافی دا اعلان کر دے اللہ معافی دا اعلان کر دے اللہ معافی دا اعلان فرما دے اللہ جتنے بھی دوست احباب اس مسجد کے اندر بیٹھے رو رہے نے اکھاں چوں آنسو نکلے ہوئے نے اللہ ندیاں دعا قبول فرما لے اللہ معافیوں دا اعلان فرما دے اللہ سونیا قبول فرما لے اللہ راضی ہو جا اللہ راضی ہو جا میرے پروردگار راضی ہو جا رب العالمین راضی ہو جا میرے اللہ راضی ہو جا میرے اللہ راضی ہو جا میرے مولا راضی ہو جا میں بڑا تکلیف دے اندر اللہ راضی ہو جا میرے دوست احباب جنہوں نے مٹھائی کا اہتمام کیتا جوس کا اہتمام کیتا اللہ نے دنیا آخرت اجر عظیم عطا فرما دے میرے دوست مٹھائی کا اہتمام علی اکبر بھائی نے کیتا بڑی خوشی دے نال اللہ دا قبول اور منظور فرما ہے اللہ جوسا دا انتظام میرے دوست میرے بھائی منی بھائی اور دوست نے اہتمام کیتا اللہ انہوں دا قبول اور منظور فرما ہے اب میرے اللہ جنہ دیا چولیاں انہاں چولیاں نو بھر دے اللہ انہاں دے سب دے کاروبار چ برکت فرما دے اللہ بھائی رمضان دی امی نو اللہ صحت عطا فرما دے بھائی رمضان دی امی نو اللہ صحت عطا فرما دے اللہ سارے دوست صدی بھائی پچھلے رمضان چ موجود سن اللہ بڑے بیمار نے صدی بھائی نو شفا کاملہ عاجلہ عطا فرما دے اللہ صفدر بھائی دے بیٹے نو بھی شفا عطا فرما دے صفدر بھائی دے بیٹے نو بھی شفا کاملہ عاجلہ عطا فرما دے اللہ ساڈے مسجد سامنے مظہر بھائی اللہ گردے دی تکلیف دے اندر مبتلا ہے اللہ اس کو بھی شفا عطا فرما دے اللہ اس کو شفا عطا فرما دے میرے اللہ جتنے بھی میرے دوست احباب تشریف فرمانے انہاں دے دلوں دے اندر جو بھی خواہش نے اللہ سب دی پوری فرما اللہ جو بھی دل دی تمنا ہے پوری فرما اللہ میرے نمازیاں دے گھراں دے اندر برکت عطا فرما اللہ میری چھوٹی جی جماعت ہے اللہ انہوں آباد فرما اللہ چھوٹی جی جماعت ہے اس کو آباد فرما اللہ میں اپنی جماعت دے راضی ہوں اللہ تو بھی راضی ہو جا اللہ میں اپنے دوستوں دے راضی ہوں تو بھی راضی ہو جا اللہم اعزنا ولا تذلنا زدنا في الدنيا والآخرة اللهم صل على سيدنا وصلى الله تعالى على خير خلقه محمد ولأصحابه وأهل بيته أجمعين برحمتك يا أرحم الراحمين.